نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن مجید پڑھے یا جڑا قرآن پڑھاوے اندے خیر ہے. خیر کیویں اللہ پاک روزی اچھی برکت پیدا کرنے دے, خیر کیویں اللہ پاک رحمت فرشتیاں دا نزول کرنے دے, خیر کیویں اللہ پاک دل دے نیک ارادے پورے کرنے دے, خیر کیویں اللہ پاک برکت نازل کرنے دے, خیر کیویں اللہ پاک سارے مسائل آسان کرنے دے. اللہ دے پاک پیغمبر نے اپنی امت کو خیر دا کم دسے. آپ نے فرمایا جڑا بندہ جڑا مرد جڑی عورت جڑا بندہ جڑا چھوٹا عربی ہے جنی ہے کالا ہے گورا ہے جڑا کلمہ پڑھ دے جڑا مومن ہے جڑا ایمان دا دعوے دار ہے جہدا جہدا خیر دا ارادہ ہے وہ اپنی زندگی دا معمول بناوے, وہ اپنی زندگی دی عادت بناوے, وہ اپنی زندگی دی مصروفیت بناوے. اللہ پاک دا قرآن پاک پڑھدا رہے پڑھیندا رہے سکھدا رہے سکھیندا رہے سندا رہے سنیندا رہے. تعلق میری کتاب قرآن نال چا بڑھاوے اللہ دی زندگی وچ خیر دے دروازے کھول. سادہ جیا کم ہے میں مشکل ترین جڑے کم ہیں نا وہ نہیں پیا دس رہا, یہ ہر بندہ کر سکتا ہے. عام فہم انداز ہے کیویں خیر ہے بلا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے فلانی وادی ہے فلانی وادی ہے جتھے جانور کٹھے ہوندے ہیں, اے میرے صاحب اے کرام دی جماعت تواڈے وچوں اگر کوئی بندہ فلانی وادی وچ لگا وجے اتھوں بن کے وہ مفت چڈو ڈاچا مل وجے نا دو موٹنیاں مل وجے نا تواڈا کیا خیال ہے پیسے بھی نہ بھرنے پوے نا. صحابہ کرام نے عرض کی اللہ دے پیغمبر کون نہیں چاہندا, یہ تے ہر بندے دی نیت ہے ڈاچاں تے موٹنیاں جڑے ویلے مل وے سن بندہ ویچ کے فائدہ حاصل کر سکدے یا بندہ ذبح کر کے بھی فائدہ حاصل کر سکتے. جڑے ویلے گھر دی حویلی وچ اپنی ملکیت وچ دو جانور اٹھنے دے آوے نا اینا مطلب ہے دے چ خیر ہے. اللہ دے نبی کون نہیں چاہندا لیکن ضرورت کہنی پیسے کی دو نہیں جن اتنا زیادہ جلدی سارے کنے ڈاچے دے جانور نہیں آ سکدے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا شارٹ رستہ دساواں تاکہ تواڈے اندر خیر علی سہولت آ وجے. جی اللہ دے نبی کیڑا رستہ ہے؟ آپ نے فرمایا جڑا بندہ فجر فجر دے ٹائم اللہ دے پاک قرآن پاک دی ہت آیت کریمہ سمجھ کے پڑھ دے جا اللہ پاک او کو ایک ڈاچی تے اونٹنی کنے زیادہ خیر نصیب کر دے. اور تھوڑا جہا غور کرو اونٹنی جلے مل سی او کو بندہ ویچ ہی دے سکدے تے آج اگر تساں اونٹ تے اونٹنی دا ریٹ لو تقریباً 2 لاکھ ہی نہ اٹھے یعنی 2 لاکھ بھی مل گیا. آیت پڑھن دے بدلے چ 2 لاکھ بھی مل گیا. قرآن پڑھن دے چ خیر آئی کہ نہ آئی؟ اونٹنی جو مل گئی اگر کو ذبح کرے سو تے گوشت مل سکدے خیرات تھی سکدے خیرات علی خیر ہی نصیب تھی گئی. اگر کو تسا گھر کھڑا من چاہ سو تے اون دے ذریعے اللہ تورے روزی اچ برکت پیدا کیتی راضی اے وی خیر ہے. اگر کو سواری بنا من چاہ سو تے تورے واسطے سمجھو فار چونا رہے اٹھ دی سواری تے نبی صلی اللہ علیہ وسلم بھی پسند کیتی ہے ولا وی خیر ہے. سواری دے طور تے استعمال کرو تاں وی خیر, جے کو صدقہ کرو تاں وی خیر, جے کو تسا بیچ کے پیسے اپنے کے رکھو تاں وی خیر. اللہ دے نبی پاک فرمائے ساری خیر تو آپ اولے اللہ نصیب کرے سی جڑے ویلے قرآن پاک دی ایک آیت کریمہ دی تلاوت کر. سوکھا کام ہے جڑے کمے وچ خیر ہے اساں او کم کیتے کدے نہیں چھوٹا وڈا سارے. اگر اسا عادت بناؤں کہ ڈیلی قرآن پاک دی تلاوت بھی کرنی ہے نال اون دی ٹرانسلیشن بھی سمجھنی ہے اون دا ترجمہ بھی سمجھنا ہے او کو پڑھنا بھی ہے سیکھنا بھی ہے